پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کلماتی یورید کانفرنس سن 8 جولائی بروز بار کو ممتاز نوجوان مزاحمتی رہنما شہید برہان مظفر وانی دے یوم شہادت کے موقع دے اتنے ہڑتال دی کال دیتی ہے، جبکہ دوئی آزادی پسند تنظیمیں سن ہڑتال دی حمایت کیتی ہے۔ حریت رہنماواں سن آخیا کہ برہان وانی جیسے شہیداں سن کشمیری نسلاں دے مستقبل دے واسطے اپنی جان قربان کیتی ہیں۔ بھارت برہان کو جسمانی طور دے اتنے کشمیریاں دکھا سکتا ہے، لیکن آزادی دے جذبے کو کشمیریاں دے دلاں تھی کسی بھی صورت وچ نہیں کٹ سکتا۔ برہان وانی بھارتی ظلم دے خلاف کشمیریاں دی مزاحمت دی علامت ہے، اور برہان وانی اور دوئے شہداء دی قربانیاں کشمیریاں دے واسطے مینار نور بنی رہ سن۔ بھارتی فوجیاں سن برہان وانی کو دوئے دوہاں سنگیاں دے نال 8 جولائی 2016 کو ضلع اسلام آباد دے علاقے کوکرناگ وچ ایک جعلی مقابلے دے دوران شہید کیتا سا۔ برہان وانی دی شہادت تھی بعد عوامی انتفاضہ دے وچکار بھارتی فوجیاں سن 156 مظاہرین کو شہید اور ہزاراں کو زخمی کر کے دا سا۔ برہان وانی جموں کشمیر دے پاکستان دے نال علاقے پرجوش وکیلا سے اور کشمیریاں دے دلاں وچ ہمیشہ زندہ رہ سن۔ شہادتاں بھارتی ناجائز قبضے دے خلاف کشمیریاں دی جائز تحریک دا لازم و ملزوم حصہ ہیں۔ کشمیر دے رہنے والے اپنے شہیداں دے خون کو کسی بھی صورت وچ بھلا نہیں سکدے تے دوجے دے آزادی کو منطقی انجام تک پہنچانے دے واسطے کشمیری پرعزم ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ پوسٹراں چسپان کیتیاں گئیاں جنہاں وچ آخیا گیا کہ برہان وانی اور دوئے کشمیری شہداء سن ایک عظیم مقصد دے واسطے اپنی جاناں دا نذرانہ پیش کیتا ہے، اور ایک کشمیری عوام دی ہن ذمہ داری بنتی ہے کہ وہ شہداء دے اس مشن کو اس دے منطقی انجام تک پہنچاؤن۔ پوسٹراں وچ کشمیری عوام دے اتے زور دتا گیا ہے کہ وہ برہان وانی دی برسی دے موقع دے اتے مکمل ہڑتال کرن اور شہداء دے خانداناں دے نال اظہار یکجہتی دے واسطے 8 جولائی کو ترار چلو پروگرام وچ بھرپور طریقے دے نال شرکت کرن۔ پوسٹراں وچ مزید آخیا گیا ہے کہ شہید برہان وانی اور دوئے شہداء دے مشن کو ہر قیمت دے اتے اس دے منطقی انجام تک پہنچایا جا سی۔